آیت مبارکہ جو مسنون خطبہ دے اندر تلاوت کیتی گئی ہے، اللہ رب رحمان نے انسان دیاں بد آمالیاں دا تذکرہ فرمایا اور کائنات دے اندر خشکی و تری تے مشرق و مغرب دے اندر شمال و جنوب دے اندر صفائے ہستی تے روئے زمین تے جو مختلف عذاب اور اللہ دی پکڑ آندی ہے، اس دی اللہ نے وجہ بھی بیان فرمائی۔ فرمایا ظہر الفساد فی البر والبحر، فرمایا خشکی و تری تے جو کچھ فساد، فتنہ و آزمائش، اللہ دی گرفت پکڑ اور عذاب، امتحانات اور جو بلاواں اتر رہیاں نے، بما کسبت ایدی الناس، اینا وباواں اور اینا عذاباں دی امتحانات دی بنیادی وجہ بما کسبت ایدی الناس، انسان دیاں اپنیاں ہی بد آمالیاں نے۔ اے اللہ رب العالمین دی طرفوں آئے ہوئے عذاب کتے قحط سالی دی صورت دے اندر اور کتے بارشاں دی کمی دی صورت دے اندر اور کتے جابر سلطان اور حکمران دے تسلط دی صورت دے اندر اور فاقہ و بحران اور مختلف بھوک اور قحط سالی دی صورت دے اندر، زلزلیاں دی صورت دے اندر، یا نت نیاں بیماریاں دی صورت دے اندر جو بھی عذاب نے، آزمائشاں نے، بما کسبت ایدی الناس، اے انسان دے اپنے ہی ہتھاں دی کمائی ہے، او دے برے اعمال دا رزلٹ اور نتیجہ ہے۔ فرمایا کہ بعض ایسے انسان دے اعمال نے کہ جنہ دی وجہ تو لیذیقہم بعض الذی عملوا، بعض بد اعمالیاں اور سیائیاں اور انسان دے جو برے اعمال نے، انہاں دی تو اللہ رب العالمین معافی فرما دیندہ ہے۔ اللہ رب العالمین گرفت نہیں فرماندے، بندیاں تے نرمی اور معافی دا اعلان فرما دیندے نے، اور بعض ایسے اعمال نے کہ جنہ دی اللہ دنیا تے سزا دیندہ ہے، اپنی قوت و طاقت دکھاندہ ہے، لعلہم یرجعون، تاکہ لوگ اپنے حقیقی داتا دی طرف پلٹ آن، تاکہ لوگ بد آمالیاں تو دامن چھڑا کے اچھے کردار والے بن جان، اور جھٹکے اور اللہ رب العالمین دی طرفوں
عذاب دے امنڈ دے ہوئے سائے اور بادل اس واسطے چھا جاندے نے کہ مخلوق خدا شرک تو باز آ جائے، مخلوق خدا دی اہانت تو باز آ جائے، بغاوت، بے حیائی تو اور فحاشی تو باز آ جائے۔ تو اللہ رب العالمین اپنے مختلف انداز دے اندر بندیاں نو سمجھانا چاہ رہے نے اور بندیاں نو ڈرانا چاہ رہے نے۔ فَاعْتَبِرُوا یا اولی الابصار، فرمایا اوے عقل والو، بصیرت والو، فہم و فراست والو، عبرت حاصل کرو۔ اللہ رب العالمین دا عذاب جدوں کسے قوم تے آ جائے اور اس عذاب دے اندر تمام لوگ ہی اللہ دی گرفت دے اندر آ جاندے نے، اس واسطے سچیاں دے نال کھڑے ہو جاؤ اور جیڑے باطل دی آواز نو بلند کرنے والے، طاغوت نو دنیا دے اندر مضبوط کرنے والے، شیطانی سازشاں نو اس دنیا دے اندر فروغ دینے والے، انہاں تو اپنا تعلق توڑ لیجئے اور اپنے خالق دے ول پلٹ آئیے۔ تو احباب گرامی، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پیشین گوئیاں فرما دیتیاں سن کہ جدوں میری قوم دے اندر کبیرہ گناہ اور نام لے کے دسیا کہ اے برائیاں عام ہو جان گیاں اور انہاں دی روک تھام واسطے لوگ جد و جہد اور کوشش نہیں کرن گے، پھر اللہ رب العالمین دی طرفوں مختلف آزمائشاں، امتحانات آن گے۔ تو آؤ مخبر صادق پیغمبر دی زبان نبوت چوں جو الفاظ صادر ہوئے او بے عین ہی سچ ہو رہے نے اور او حقیقت تے مبنی نے۔ اللہ رب العالمین اپنے بندیاں تے بڑا مہربان ہے، اپنے بندیاں تے رحم و کرم کرنے والا اور اپنے بندیاں نو معافی دے اعلان سنانے والا۔ لیکن جدوں اس کائنات دے اندر زمین دے سینے تے اس قدر اللہ دی بغاوت اور نافرمانی ہوئے تو پھر اللہ دی پکڑ اور اللہ دی طرفوں عذاب اور امتحانات آندے نے۔ آؤ قرآن دی چند آیات سماعت فرمانا تاکہ پتہ چل جائے کہ آباد قوماں، خوشحال قوماں اور اپنے وہم و گمان دے اندر بڑی خوشی و مسرت دے اندر زندگی گزارنے والیاں اقوام، اونا تے اللہ دی گرفت اور پکڑ کیوں آئی؟ رب کائنات نے اپنی پاک کتاب دے اندر ایک بستی دا تذکرہ فرمایا اور وہ بستی والے بڑے خوشحال سن، بڑی آسودگی دی زندگی گزار رہے سن۔ لیکن جدوں اللہ دی بغاوت ہوئی، جدوں کبیرہ گناہاں دے مرتکب ہوئے، حالات کیویں تبدیل ہوئے نے۔ اللہ رب کائنات نے اپنی پاک کتاب دے اندر اعلان فرمایا، اللہ رب کائنات فرماندے نے اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے محبوب سناؤ پہلیاں قوماں دی داستان، انہاں لوگاں نوں پہلیاں قوماں دے تذکرے سناؤ،
پہلے لوگاں دی داستان سناؤ۔ اللہ رب العالمین نے برائی و بدکاری، نافرمانی دی وجہ تو، بغاوت دی وجہ تو، شرک و کفر دی وجہ تو، اور ناپ تول دے اندر کمی کرن دی وجہ تو اللہ رب العالمین دی طرفوں انہاں قوماں تے عذاب آئے، انہاں تے اللہ رب العالمین دی پکڑ آئی۔ اے سننا ذرا ایک بستی دا تذکرہ۔ اللہ فرماندے نے ضرب اللہ مثلا قریۃ، فرمایا تواڈا رب ایک بستی دی مثال بیان کر رہا ہے۔ عقل والے، بصیرت والے، فہم و فراست والے، شعور والے لوگ اس مثال تو سبق حاصل کرن گے۔ اللہ رب العالمین فرماندے نے ضرب اللہ مثلا قریۃ کانت آمنۃ مطمئنۃ یأتیہا رزقها رغدا من کل مکان فکفرت بانعم اللہ فأذاقها اللہ لباس الجوع والخوف بما كانوا یصنعون۔ اللہ رب العالمین نے فرمایا سنو اس بستی دے حوال۔ اللہ فرماندے نے اس بستی والیاں نو اللہ نے بڑا امن دتا سی، انہاں دے واسطے خوشحالیاں ہی خوشحالیاں نے، ہر طرف امن ہی امن ہے، بڑی سکون دی زندگی گزار رہے نے، بڑی چین تے راحت دی زندگی گزار رہے نے۔ اللہ فرماندے نے امن بھی موجود ہے، راحت و سکون بھی موجود ہے، مطمئن اطمینان بخش زندگی گزار رہے نے۔ اللہ رب العالمین نے فرمایا ہر طرفوں رزق دیاں فراوانیاں مل رہیاں نے، مال دی بہتات بھی موجود ہے، پھلاں دی کثرت بھی موجود ہے، موسم بھی اللہ نے بڑے سہانے عطا کیتے نے، انہاں دا نظام آب پاشی نہری نظام بھی درست ہے، کتے دھوپ دے سائے نے، ہر نعمتی اللہ رب العالمین نے اس بستی نو عطا کر دیتی ہے۔ اللہ رب العالمین نے انہیں احسانات فرمائے، انہیں انعامات فرمائے، لیکن اللہ رب العالمین دی طرفوں ہونے والے انعامات دی مسلسل بے قدری کیتی جا رہی ہے۔ چاہیدہ تیزی کہ جس رب نے انہاں نو اطمینان دیتا ہے، امن دیتا ہے، اللہ رب العالمین نے مال دی فراوانی عطا کیتی ہے، اس رب دا شکر ادا کرنا چاہیدہ سی، اس رب دی توحید دا اقرار کرنا چاہیدہ سی، اس اللہ رب العالمین دے سامنے سجدہ ریز ہونا چاہیدہ سی، لیکن اللہ دیاں نعمتاں کھا کے اللہ رب العالمین دے احسانات دی نہ جدوں بے قدری کیتی، فرمایا فکفرت بانعم اللہ، فرمایا جدوں اللہ دیاں نعمتاں دی انہاں بے قدری کیتی، ہویا کی امن بھی چلا گیا ہے، سکون بھی چلا گیا ہے، انہاں دیاں سرحداں محفوظ سی، ہن سرحداں بھی غیر محفوظ ہو گئیاں نے، کسے دشمن دا کوئی ڈر تے خوف نہیں سی، ہن دشمن دا خوف بھی انہاں تے طاری کر دیتا گیا ہے۔ فکفرت بانعم اللہ، فرمایا اللہ دیاں نعمتاں دی نہ قدری کیتی، شکر گزاری جس وقت بھول گئے، مسلسل بغاوت تے اتر آئے اور شرکیہ اعمال کر دے رہے، اللہ فرماندے نے پھر اللہ رب العالمین نے اپنی نعمتاں دے، اپنے انعام و اکرام دے دروازے بند کر دیتے نے۔ فکفرت بانعم اللہ، فرمایا جدوں اللہ دیاں نعمتاں دی تکفیر ہوئی، اللہ دیاں نعمتاں دی بے قدری اور ناشکری ہوئی، فرمایا فَأَذَاقَهَا اللَّهُ
लिबास अलजू, फरमाया हमने इन्हें भूख का लिबास पहना दिया, वल खौफ, और इन पर खौफ मुसल्लत कर दिया, बिमा कानू यसनाऊन, इनके बुरे आमाल की वजह से, इत्मीनान, अमन, राहत और सकून, खुशहाली, माल की कसरत व फरावानी, ये सारी नेमतें अल्लाह ने इनसे छीन ली। फ़कफ़रत बिअनउमिल्ला, जो कौम अल्लाह की नेमतों की ना शुक्री और बेकदरी करती है, अल्लाह फरमाते हैं फिर हम अपनी नेमतों को, अपने कानून और कायदे को तब्दील कर लेते हैं। ये उनके अपने ही बुरे आमाल का नतीजा था। और आज मेरे भाई देख लीजिए, उस बस्ती की मिसाल अल्लाह ने बयान फरमाई कि वो अमन से सोने वाली, हर तरफ से अल्लाह के इनामात, एहसानात थे उन पर, लेकिन जब अल्लाह की नेमतों की कदरदानी ना की जाए, अल्लाह की नेमतें इस्तेमाल करने के बावजूद अपने खालिक को पहचाना ना जाए, तो खालिके कायनात फिर अपने बंदों को अपनी ताकत दिखाते हैं। और आपने गुज़श्ता जुमा में देखा कितने ऐसे लोग जो इशा की नमाज ना पढ़ने के बावजूद रात की तारीकियों में अस्तगफिरुल्लाह, ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह और अल्लाहु अकबर की सदाएं बुलंद करते नजर आए। और उसी दिन की बात है, गुज़श्ता जुमा, जिस दिन ज़लज़ला पूरे पाकिस्तान में और मुख्तलिफ ममालिक में महसूस किया गया। रात के 11 बजे के करीब लोग अपने घरों को छोड़कर बाजारों की जीनत बने हुए कलिमाते इस्तिग़फ़ार पढ़ रहे हैं। लेकिन अफसोस और तासुफ की बात है कि उसी मोहल्ले की मस्जिद में वही 6 नमाजी जो आम दिनों में नमाजी होते थे। ये हमारा अल्लाह के साथ ताल्लुक और अल्लाह के साथ हमारा नाता और रिश्ता है कि हम ज़लज़ले के झटकों को महसूस करते हैं। चंद मिनट के लिए ज़ुबान पे कलिमात इस्तिग़फ़ार जारी करते हैं। बतलाइए कितने लोग हैं जिन्होंने अल्लाह के इस मामूली झटके से अपनी जिंदगी में कोई तब्दीली पैदा की है। अल्लाह फरमाते हैं इन्नल्लाह ला युगय्यिरु मा बिकौमिन हत्ता युगय्यिरु मा बि अनफुसिहिम, खुदा ने आज तक उस कौम की हालत नहीं बदली, न हो जिसे ख्याल अपनी हालत बदलने का। आज अजाब क्यों है, फाके क्यों है, माल में बरकत क्यों नहीं है, और हर तरफ पैसे की दौलत की दौड़ धूप क्यों है? इसकी वजह यह है कि खालिके कायनात के दिए हुए इनामात और अल्लाह के एहसानात की मुसलसल बेकदरी हो रही है। अल्लाह फरमाते हैं मा यफ़अलुल्लाहु बि अज़ाबिकुम इन शकरतुम व आमनतुम व कान अल्लाहु शाकिरन अलीमा। अल्लाह फरमाते हैं हमें कोई ज़रूरत नहीं तुम पर अजाब मुसल्लत करने की, तुम पर गिरफ्त उतारने की। फरमाया अगर बस्तियों वाले, शहरों वाले, अक़वाम आलम अगर अल्लाह का शुक्र करते रहें, मा यफ़अलुल्लाहु बि अज़ाबिकुम, अल्लाह को क्या ज़रूरत है कि तुम्हें अपने अजाब और अपनी तरफ से गिरफ्त में, इम्तिहान में मुब्तला करे। इन शकर तुम, अगर तुम शुक्र करोगे, व आमन तुम, और अल्लाह पर ईमान लाओगे, उसके साथ शिरक नहीं करोगे। फरमाया अल्लाह रब्बुल आलमीन ईमान लाने वालों पर, शुक्र करने वालों पर अल्लाह अपना अजाब नाज़िल नहीं करता। इसलिए मेरे भाइयों, अल्लाह ने जो दे रखा है, जितना दे रखा है, माल की किल्लत है या कसरत, औलाद अल्लाह ने दी है या औलाद अल्लाह ने नहीं दी, हर हालत में
اللہ کا شکر ادا کیا جائے، یہ اللہ رب العالمین کی طرف سے بندے کا امتحان ہوتا ہے، اور اگر بندہ اس میں شاکر بن جائے، صابر بن جائے، تو اللہ کی طرف سے بندے کو انعامات کی بشارتیں ملتی ہیں۔ تو آئیے ذرا قرآن سنیے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب مبارک تے رب کائنات نے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون۔ فرمایا خشکی اور تری تے شرق و غرب دے اندر اللہ رب العالمین فرماندے نے جو بھی عذاب آندے نے، جو بھی فساد ہے، جو بھی امتحان و آزمائش ہے، جو بھی وباواں نے، میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا، فرماندے نے اذا ظہر الزنا والربا فی قریۃ فقد احلوا بانفسہم عذاب اللہ۔ میرے مخبر صادق نبی نے پیشین گوئی فرمائی، فرمایا کہ جدوں کسے قوم دے اندر اذا ظہر الزنا والربا، فرمایا جدوں کسے قوم دے اندر، کسے بستی دے اندر زنا عام ہو جائے، سود عام ہو جائے، اذا ظہر الزنا والربا فی قریۃ فقد احلوا بانفسہم عذاب اللہ۔ فرمایا اے دو گناہ ایسے گناہ نے کہ جے دی سزا اللہ دنیا تے دیندا ہے۔ فرمایا او بستی والے جڑے بدکار ہو جان، جتھے زنا و فحاشی عام ہو جائے، جتھے سود عام ہو جائے، فرمایا او شہر والے، او ملک والے، او دھرتی و دیس والے، او بستی والے آپ ہی اپنے رب دے عذاب نو دعوت دیندے نے، او آپ ہی عذاب نو آواز دیندے نے۔ اونا لوکاں تے واقعتاً ہی عذاب آنا چاہیدا ہے کہ جیڑی قوم دے اندر زنا و ربا عام ہو جائے۔ ان میرے بھائی ذرا نظراں تے دوڑانا، ایسے ہی تیرے ملک پاکستان دے اندر بدکاری دے اور بے حیائی دے رستے ہموار کیتے جاندے نے، لاسائنس دا اجرا کیتا جاندا ہے، پتہ ہون دے باوجود بھی ان دی روک تھام واسطے جد و جہد اور کوشش نہیں کیتی جاندی۔ حالانکہ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا جدوں تسی برائی ویکھو توانو برائی دا علم ہو جائے، فرمایا تواڈا کام ہے کہ برائی نو روکو۔ اے نہیں بھی جتھے کوئی لگائے لگا رہن دیو، اسی اپنی تھان تے ٹھیک ہاں، اپنے گھر دے اندر سانو تے کوئی مسئلہ نہیں، او اپنے گھر دے اندر جو کردے نے کردے رہن دیو انہاں نو، اے بات نہیں۔ اللہ رب العالمین نے اس قرآن دے اندر حکم فرمایا ہے کہ اگر تسی بہتر ہو، اور اللہ نے بہتر اس لئی بنایا ہے کہ اسی سب تو برتر اور سب تو بہتر نبی دی امتاں۔ اللہ جی ساڈے بہتر ہون دی وجہ کی ہے؟ اللہ فرماندے نے تسی تاں بہتر ہو کہ تسی میرے بہتر نبی دی امت ہو، تے جے تسی بہتر بننا چاہندے ہو پھر تسی نیکی دا حکم کریا کرو، برائی تو روکیا کرو۔ اے نہیں بھی اے تے کم علماء دا ہے، امام صاحب دی ذمہ داری ہے، خطیب دی ذمہ داری ہے، استاد دی ہی ذمہ داری سمجھ لی جاندی ہے۔ نانا میرے بھائی، میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں کوئی قوم نیکی دا حکم دینا تے برائی تو روکنا چھوڑ دے گی، فرمایا ادوں اللہ دی ناراضگی اترے گی، اللہ دی طرفوں ناراضگی دیاں علامتاں ظاہر ہون گیاں، کتے بحران دی صورت دے اندر اور کتے مہنگائی دی صورت دے اندر
اور مال دی بے برکتی دی صورت دے اندر اور کتے زلزلیاں دی صورت دے اندر تے کتے بارشاں دے بند ہون دی صورت دے اندر اس واسطے میرے بھائی اج میں دسنا چاہنا کہ وباواں کیوں آندیاں نے آزمائشاں کیوں آندیاں نے اللہ دی طرفوں میرے بھائی امتحان تے اللہ دی گرفت اور پکڑ کیوں آندی ہے قرآن کی کہندا ہے ظاہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون۔ فرمایا خشکی و تری دے اندر مشرق و مغرب دے اندر جو بھی عذاب ہے جو بھی قلت ہے مال دی کمی ہے اور جس چیز دی طرفوں بھی کسے نو شکوا و شکایت ہے فرمایا کدی وہ اپنے اعمال وال دھیان مارے اگر وہ اپنے اعمال تے توجہ دے انہوں اس بات دی حقیقت سمجھ آ جائے گی کہ اللہ دی طرفوں امتحان کیوں ہے۔ جمعۃ المبارک دا خطبہ اور اے دن اتنی اہمیت والا دینے اتنی فضیلت والا دینے کہ اللہ نے اس دن دے بارے 28ویں پارے دے اندر ایک سورت ہے جدا نام ہی اللہ نے سورت الجمعہ رکھے آئے۔ لوگ کاروباراں دی زینت نے کسے نو فکر ہے کہ میں اپنے کاروبار دے اندر اپنا ٹارگٹ پورا کرنا ہے، کسے نو اپنی اولاد دی فکر ہے، اپنے کاروبار دی کھیل دی اور اپنی مصروفیتاں دی فکر ہے، تو میرے بھائی اے اللہ رب العالمین دی ناراضگی دا ذریعہ ہے۔ اس واسطے نا میرے بھائی اپنے اعمال دی اصلاح بہت ضروری ہے۔ اللہ فرماندے نے بعض بد اعمالیاں نو اسی صرف نظر کر دینے ہاں، اسی بندیاں تے نرمی کر دینے ہاں تے بعض برائیاں دا سی انہاں نو دنیا تے نتیجہ دکھا دینے ہاں تاکہ انہاں نو پتہ چل جائے کہ اللہ دی طاقت موجود ہے۔ کیوں جی اللہ دی طاقت اللہ دی طاقت موجود ہے۔ اجے تے چند سیکنڈاں دا زلزلہ ہے جنہاں نے بندیاں نو ہلا کے رکھ دیتا، گھروں بیڈ روم تو نرمو گداز بستر تو باہر نکلن تے مجبور کر دیتا ہے۔ کدی او بھی دھیان مارنا قرآن کہندا ہے یا ایھا الناس اتقوا ربکم، اللہ فرماندے نے ڈر جاؤ اس رب تو ڈر جاؤ۔ یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ اللہ فرماندے نے ڈر جاؤ اپنے رب تو، اے معمولی جہا جھٹکا لگدا ہے زلزلہ آندا ہے تسی اپنے رب تو ڈر جاندے ہو، بازاراں دی زینت بندے ہو، اے محلہ نو کوٹھیاں بلڈنگاں نو جناب چھوڑ کے بازار دے اندر نکل دے ہو، کلمات استغفار پڑھ دے ہو۔ کدی او دن بھی یاد کرو جدوں زلزلہ آئے گا زمین نو خوب ہلا دیتا جائے گا۔ اذا زلزلت الارض زلزالہا، اللہ اکبر اللہ فرماندے نے زمین نو چنگی طرح ہلا دیتا جائے گا، زمین اچھی طرح ہلا دیتی جائے گی، اور کی ہوئے گا وَأَخْرَجَتِ الْأَرْضُ وَأَثْقَالَهَا، اینا زلزلہ آئے گا کہ زمین دے اندر جو کچھ بھی چھپے آئے سارا زمین باہر اگل دے وے گی۔ جدوں قیامت دا زلزلہ آنا ہے ادوں زمین نے گلاں کرنیاں نے، اللہ اکبر اللہ، یومئذ تحدث اخبارہا، ادوں زمین اللہ دے نال گلاں کرے گی۔ اے زمین بول کے آکے گی اللہ ایتھے رشوتاں لیندیاں رشوتاں عام ہوندیاں رہیاں، اللہ ایتھے سودی لین دین ہوندے رہے۔ زمین آکھے گی اللہ ایتھے بدکاریاں تے بے
بے حیائیاں دے اڈے کھلے رہے، زمین بول کے آکھے گی اللہ ایتھے تیریاں بغاوتاں کیتیاں گئیاں، ایتھے شکر تے تیریاں نہ شکریاں تے شرکیہ اعمال کیتے گئے۔ میرے بھائی معمولی زلزلیاں تو ڈر جانا ہے، کدی دھیان تے مارنا جدوں قیامت دا دن ہوئے گا، ان زلزلۃ الساعۃ شیء عظیم، فرمایا قیامت دا زلزلہ کوئی معمولی چیز نہیں، بہناں نو چھڈ دیتا سکیاں براواں نے۔ ایتھے ہی تسی ویکھ لو رات دی طریقی ہے، بچے اندر ستے نے، ماں باپ نو اپنی پہ گئی ہے، اے بازاراں دے اندر اپنے محل تے مکان چھوڑ کے باہر نکل آئے، بچیاں دی کئیاں نو فکر بھی نہیں رہی، تو پھر بھی نہیں سمجھدا، اجے بھی سود کھانا نہیں چھوڑنا، اجے بھی تو بے حیائیاں تے نجائز تعلقات نہیں چھوڑدا۔ اللہ اکبر، اللہ او دن دور نہیں، اللہ فرماندے نے اقتربت الساعہ، انہاں زلزلیاں تو جان لو قیامت قریب ہے۔ اور وہ منظر کیسا ہونا ہے، بہناں نو چھڈ دیتا سکیاں براواں نے، بہناں نو چھڈ دیتا سکیاں براواں نے، یاد نہ کیتا یار دوست آشناواں نے، سٹ دیتا روندا بچہ جم دیاں ماواں نے، پتر نو خبر نہیں کدھر گئی مائیا، اے چٹھی اسمانوں سرور احمد نو آئیا۔ اے سچیاں گلاں قرآن کردا ہے۔ اللہ اکبر، اللہ سن میرے بھائی، میرا جی چاہندا ہے اے حدیث تانوں یاد کروا دیاں، میرے مخبر صادق نبی نے، میرے پاک نبی نے نبوت والی زبان چوں لب کھولے، آپ نے موتی رولے، میرے پاک پیغمبر فرماندے نے اذا ظہر الزنا والربا فی قریۃ فقد احلوا بانفسہم عذاب اللہ۔ اللہ فرماندے نے جدوں کوئی بستی والے زنا اعلانیاں کرن گے، جیڑی قوم دے اندر زنا اور ربا یعنی سود عام ہو جائے گا، میرے نبی کریم نے فرمایا او قوم دے لوگ از خودی ہلاکت نو پکارن گے، اپنے آپ نو ہلاکت دے کنویں دے اندر دھکیلن گے۔ اس واسطے میرے بھائیوں اے خطبہ سنن دا تاں ہی فائدہ ہے، نمازاں پڑھن دا تاں ہی فائدہ ہے جے اے دو اللہ دی طرفوں جڑے میرے بھائی انسان تے انہاں دی سزا اور انہاں دی وبا دنیا تے انسان نو پہنچ دیئے۔ اس واسطے میرے بھائی چند منٹ دی لذت دے واسطے بدکاریاں بے حیائیاں تے اے نجائز جتنے بھی ناطے اور تعلق نے انہاں دی خاطر تو اپنے رب نو کیوں ناراض کرنا ہے؟ زنا فنا ہے، بڑے بڑے ایسے لوگ جڑے زنا دے اندر فنا ہو گئے، اللہ رب العالمین نے عزتاں دتیاں واپس لے لیاں نے، تے جڑا میرے بھائی ربا ہے سود ہے، اے تے اللہ دے نال جنگ ہے۔ اللہ فرماندے نے جے تسی سود نہیں چھڑنا پھر تسی تیار ہو جاؤ، میں اللہ خود تواڈے نال جنگ کراں گا۔ اور جیڑی قوم سود لیندی ہے، سود کھاندی ہے اور سود دے کاروبار نو پسند کر دی ہے قوم، فرمایا او اللہ دے دشمن نے، اللہ خود انہاں نال جنگ کرے گا۔ تے اللہ اپنی نکی جی فوج تو جنگ کروانا چاہے عبرت دا نشانہ بنا دیندا ہے۔ کیسے او لوگ نے جڑے سودی معاملات کر کے اپنے رب دے نال چیلنج اور اپنے رب دے نال میرے بھائی جنگ دا اعلان اور دعویٰ کر دینے۔ سنو میرے نبی پاک نے فرمایا اے دو گناہ ایسے نے کہ جدوں عام ہو جان گے
تے او بستی دے لوگ پھر عذاب دے مستحق ہون گے۔ اس واسطے میرے بھائی اپنے اعمال دی اصلاح کرنا ضروری ہے۔ میں چاہنا تانوں ایک نبی پاک دا عظیم فرمان سنا دیاں تاکہ تسی جان لو کہ میرے پاک نبی دیاں پیشین گوئیاں برحق نے، سچیاں نے، میرے نبی دیاں خبراں صداقت تے مبنی نے۔ ایک ایک پیشین گوئی میرے پاک نبی دی درست ہوندی نظر آ رہی ہے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام صحابہ دے درمیان موجود نے، اور صحابہ بھی اوم جڑے پوری کائنات وچوں اللہ نو پسند آئے، مہاجرین صحابہ جنہاں نے اللہ لئی میرے نبی جی دے نال مکے و مدینے ہجرت کی تھی۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے نبی کریم علیہ السلام اقبل علیہ نام رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی جی ساڈے ول متوجہ ہوئے تے آپ نے فرمایا یا معاشر المہاجرین، اوے مہاجران دی جماعت مخاطب کیتا۔ اور تسی جان دے ہو جدوں کوئی اہم بات سنانی ہوئے ادو سامعین نو مخاطب کیتا جاندا ہے۔ میرے پاک نبی نے فرمایا یا معاشر المہاجرین، اوے مہاجران دی جماعت سنو مہاجرین، فرمایا خمسن بخمسن، فرمایا 5 چیزاں ایسیاں نے، 5 ایسے بدعمالیاں نے، ایسے کبائر نے کہ جدوں تسی ویکھو گے کہ قوم انہاں 5 چیزاں دے اندر مبتلا ہو گئی ہے، فرمایا 5 چیزاں جدوں کسے قوم دے اندر عام ہون گیاں تے پھر 5 طرح دے عذاب بھی آن گے۔ فرمایا میرے نبی کریم علیہ السلام نے اے پیشین گوئی بیان کرن تو پہلا میرے آقا علیہ السلام نے خود پناہ منگی ہے۔ فرمایا وَأَعُوذُ بِاللَّهِ أَن تُدْرِكُوهُنَّ، میں اللہ دا نبی پناہ منگنا کہ اللہ اے 5 فتنیاں تو، 5 آزمائشاں تو، کبیرہ گناہاں تو اور اے خباثتاں تو اللہ محفوظ فرمائے۔ تسی بھی دعا کر لو اللہ سانو سارے نو محفوظ فرما لے۔ تے میرے نبی کریم علیہ السلام نے فرمایا لم تظہر الفاحشۃ فی قوم قط حتی یعلنوا بها الا فشا فیہم الطاعون والاوجاع التي لم تکن مضت فی اسلافہم الذین مضوا۔ پہلی چیز میرے نبی کریم علیہ السلام نے فرمایا، آپ فرماتے ہیں جدوں تسی ویکھو گے کسے قوم دے اندر اعلانیہ بے حیائی ہو رہی ہے، فحاشی نو پرموٹ کیتا جا رہا ہے، فحاشی دے اڈیاں نو میرے بھائی لسنس جاری کیتے جا رہے نے، فحاشی دے دناں نو منایا جا رہا ہے، فحاشی و بدکاری نو بے حیائی نو کسے قوم دے اندر عام ہوندیاں ویکھو گے، میرے سونے نبی نے فرمایا اعلانیہ بے حیائی، اعلانیہ طور تے بدکاری و بے شرمی عام ہو جائے گی۔ میرے سونے نبی نے فرمایا الا فشام فیہم الطاعون، فرمایا انہاں اقوام دے اندر طاعون جیسیاں بیماریاں عام ہون گیاں۔ اور گل ایتھے ہی نہیں، میرے پاک نبی نے فرمایا طاعون جیسیاں وباواں تے بیماریاں ہی نہیں، او بیماریاں عام ہون گیاں جنہ دا تسی اپنے پہلیاں دے اندر تذکرہ بھی نہیں سنیا ہوئے گا۔ اونا دے اندر او بیماریاں، او امراض، او وباواں اور او طرح طرح دیاں ایسیاں پریشانیاں اونا تسی سنیا بھی نہیں ہوئے گا۔ بے حیائی دی وجہ تو طرح طرح دے وائرسز، طرح طرح دیاں بیماریاں اور طرح طرح دے امتحانوں آزمائشاں تو آڈے تے آن گیاں۔ اور تسی یہ جان دے ہو
कितनी ऐसियां बीमारियां ने कि जिन्हां दा चंद साल पहले वजूद भी कोई नहीं सी। एक सदी पिछे ध्यान मारना, तेनू किन्नियां ऐसियां वबावां ते बीमारियां दा मेरे भाई तज़किरा सुनन नू मिलेगा। इहदी वजह की है, जिवें जिवें बेहयाई, बदकारी और फहाशी किते बसंत के नाम ते, किते वैलेंटाइन डे दे नाम ते, किते सालगिरह दे नाम ते, किते नवे साल दी खुशी दे नाम ते, ये सारियां बेहयाइयां ने, बदकारियां ने। ये जिवें जिवें बेहयाई दे दरवाजे खुलणगे उवें उवें नवीआं वबावां, नवे नवे वायरसिस और नवीआं नवीआं जनाब SOPs, परेशानियां, इम्तिहानात तुहाडे ते आणगे। अल्लाह फरमांदे ने कायनात दे लोग जे मेरे तो नहीं डरनगे, औरतां अगर हिजाब नहीं करनगियां, अजे कल दियां गल्लां ने, ये औरतां ने नारे लाए कि साडा जिस्म है, साडी मर्जी है। मौलवी कौन हुंदे ने सानू समझाने वाले? सानू कौन कोई समझाए? साडा जिस्म, साडी मर्जी है। अल्लाह फरमांदे ने लो हुण तुहाडा फिर मेरे नाल मुकाबला है, तुसी अपना सिर्फ वजूद ही नहीं, मैं अल्लाह तुहाडे चेहरे भी छुपावांगा। और तुसी ऐसे ऐसे लिबास वेखे कि जेड़ियां औरतां अज तक ये लिबास पसंद नहीं सी करदियां, उन्हां दे चेहरे उत्ते भी तुहानू मास्क और ऐसे लिबास नजर आणगे। और इहदी वजह की है, जदों अल्लाह दियां मेरे भाई इन्हां निशानियां ते अल्लाह दियां आयात दी ना कदरी कीती जाए, इनकार कीता जाए, फिर अल्लाह रब्बुल आलमीन कौम नू इज्तिमाई तौर ते डरांदा है। अल्लाह फरमांदे ने डर जाओ जे तुसी मैं रब्बुल आलमीन दा खौफ और अल्लाह दा डर अपने दिल दे अंदर खशियत समा के नेक अमाल शुरू कर दियोगे, मैं तुहाडे दिल च सुकून पैदा कर देंगा, ईमान दी बहार पैदा कर देंगा और तुहाडी जिंदगी सुकून वाली बना देंगा और आखिरत तुहाडी शान वाली बना देंगा। ते दुआ करो अल्लाह इन्हां खुबासतां तो, इन्हां लानतां तो अल्लाह सानू छुटकारा नसीब फरमाए। ऐ सुनना जरा, मेरे पाक नबी ने दूसरी पेशीन गोई फरमाई। आप अलैहिस्सलाम ने फरमाया वलम यनकुसुल मिक्याल वल मीज़ान, फरमाया जदों किसी कौम दे अंदर नाप तोल च कमी कीती जाएगी, पढ़ो कुरान। हजरत शुएब अलैहिस्सलाम मदीन वाले दे वल नबी बन के आए, इन्हां ने नाप तोल दे अंदर कमी कीती है। अल्लाह फरमाते ने इन्हां ते अजाब आया ते कौम इबरत दा निशाना बन गई। हुण ईमान नाल दसना नाप तोल दे अंदर कमी ते तेरे इस मुल्क दे अंदर, तेरे शहर ते बस्ती दे अंदर भी हो रही है। नाप तोल तो मुराद ये ही नहीं कि अपना भी तराजू दुरुस्त रखना है, पूरा तोल के देना है, ये तो मुराद ये नहीं, सिर्फ यही बात है तो मुराद नहीं। एक बंदा अपने मालक दी नौकरी करदा है, उनदे कोलों उजरत ते मुआवजा लेंदा है, तनख्वाह लेंदा है, ਉਹਦੇ ਹੁੰਦਿਆਂ ਤੇ ਬੜਾ ਧਿਆਨ ਨਾਲ ਕੰਮ ਕਰਦਾ ਹੈ, ਭਾਵੇਂ ਉਹ ਸਰਕਾਰੀ ਮੁਲਾਜ਼ਮ ਹੈ, ਉਹਨੂੰ ਸਦਰ ਵਜ਼ੀਰ, ਉਹਦਾ ਅਫਸਰਾਨੇ ਬਾਲਾ ਔਰ ਉਹਦਾ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਵੇਂਦਾ ਜਾਂ ਨਹੀਂ ਵੇਂਦਾ, ਇਹ ਚਾਹੇ ਮੁਅੱਲਮ ਹੈ, ਇਹ ਡਾਕਟਰ ਹੈ, ਇਹ ਗੌਰਮੈਂਟ ਦਾ ਮੁਲਾਜ਼ਮ ਹੈ ਜਾਂ ਕਿਸੇ ਹੋਰ ਬੰਦੇ ਦਾ ਮੁਲਾਜ਼ਮ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਉਹਦੀ ਮੌਜੂਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਜਾਂ ਅਦਮ ਮੌਜੂਦਗੀ ਦੇ ਅੰਦਰ अपनी रोजी हलाल दी करता है, पूरी मेहनत करता है, ए चाहे मजदूर है, ए आम जनाब जिम्मेदारियां अदा करने वाला, जिन्ने पैसे ए जनाब बतौरे ठेका और या अपनी योमिया उजरत ए मजदूरी करता है, इनका इको जिहा मामला हुंदा है। फरमाया जे नाप तोल दे अंदर कमी करेगा ते अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया फिर भुखा नहीं जाणगियां, फिर भुखा डेरे लाणगियां। ਇਹ ਬੰਦਾ, मैं ऐसे ऐसे लोग वेखे ने ਜਿਹੜੇ लाखों कमा के भी जनाब शिकवा करते ने कि साड़ी ते भी पूरी नहीं पई। ਇਹਦੀ वजह की है कि अपने मालिक दे नाल धोखा करके पैसे कमाए गए ने। इन्हां दे अंदर बरकत किदों होए? जे तुसी मेरे वाल ध्यान करो ते मैं गल मुका दियां। मेरे पाक नबी ने फरमाया जिदों नाप तोल दे अंदर कमी होएगी, फरमाया कहत साली आएगी, रिज़्क चों बरकत उठा ली जाएगी। जाबर सुल्तान
तुहाडे ते मुसल्लत कर दिते जाएंगे। आओ तीसरा, मेरे नबी पाक अलैहिस्सलातो वस्सलाम ने फरमाया, आप फरमाते ने जदों लोग ज़कातां देन तो इनकार कर देंगे, उंज बड़ा सदका करनगे, लोगों दी अफतारियां भी करवाएंगे, खर्च भी बड़ा करनगे, पर जिन्नी ज़कात बनदी सी उन्नी ज़कात नहीं देंगे। मेरे नबी करीम अलैहिस्सलातो वस्सलाम ने फरमाया, ज़कातां ना दोगे बारिशां बंद हो जाणगियां। अल्लाह फरमान के जदों ज़कातां नहीं दित्तियां जाणगियां उदों बारिशां बंद हो जाणगियां, अल्लाह दी रहमत दे दरवाजे बंद हो जाणगे। फरमाया इस दुनिया ते चौपाए हैवान और दीगर मखलूकात ना होण ते जिथे ज़कात नहीं दित्ती जाती उत्थे वाकई बारिश ना होवे। अज कितने ऐसे लोग ने जेड़े गरीबां दा हक खांदे ने। ऐ तेरे फैसलाबाद दे अंदर सिर्फ एक ताजरां दी जमात अगर ज़कात अदा करे तो मैं आना सिर्फ जिला फैसलाबाद ही नहीं पूरी डिवीजन चों गुरबत दा खातिमा हो जाए और एक कुरान दा वादा सच्चा है। अल्लाह फरमांदे ने अगर तुसी ज़कातां दोगे गुरबत दा भी खातिमा हो जाएगा, तुहाडे माल च भी बरकत हो जाएगी। आओ मेरे नबी करीम अलैहिस्सलातो वस्सलाम ने ऐसे ही हदीस दे अंदर चौथी बात बयान फरमाई, फरमाया जदों अल्लाह ते उहदे रसूल दे वादियां नूं तोड़ दिता जाएगा, अल्लाह तुहाडियां सरहदां नूं गैर महफूज कर देवेगा, दुश्मनां दा रोब तुहाडे दिल दे अंदर डाल देगा, हर वक्त तुहानूं खौफ ते मुसल्लत ही होएगा, इत्मीनानो चैन उठा लिया जाएगा और जो कुछ तुहाडे कोल होएगा वो दुश्मन तुहाडे तो छीन लैणगे, हासिल कर लैणगे, तुहाडा मुकामो मर्तबा गिरा देंगे। हाँ जदों अल्लाह ते उहदे रसूल दे वादियां नूं तोड़िया जाए उदों दुश्मनां ते अल्लाह रब्बुल आलमीन उन्हां नूं फौकियत दिंदा है, उन्हां दा डर दिल दे अंदर पैदा कर दिंदा है। लो आखिरी जुमला सुनो ते मैं हदीस मुका दियां। मेरे पाक नबी ने फरमाया, जदों कोई जिम्मेदार, जदों किसी कौम दे इमाम लीडर और किसी कौम दे सरप्रस्त जेड़े ने हुकूमतां ते अदलिया ते बैठने वाले, फरमाया अल्लाह दी किताब दे मुताबिक फैसला नहीं करनगे। आज ही मैं पढ़ रहा सा कि तेरा मुल्क पाकिस्तान इंसाफ दे मामले दे अंदर, अदलिया दे मामले दे अंदर 100वें नंबर तो भी बात दे अंदर है। जेड़ा मुल्क ला इलाहा इल्लल्लाह दी बुनियाद ते हासिल किया जाए ते 100वें नंबर तो बाद उनका जनाब शुमार होवे, फिर उत्थे मेरे भाई अल्लाह दी तरफों पकड़ी आनी है। मेरे पाक नबी ने फरमाया, जिथे किसे कौम दे बड़े सरदार हो उन्हां दे जेड़े आइमा ने वो अल्लाह दी किताब दे मुताबिक फैसला नहीं करनगे, फरमाया लोगों के अंदर लड़ाई खाना जंगी आम हो जाएगी। और तुसी वेख रहे हो किते फिरका परस्ती दी जंग है, किते सियासी जंगा ने, किते जनाब तिजारती झगड़े ने, आपस दे अंदर ही लड़ाई झगड़े हो रहे ने, चाहे वो कोई उलमा दा तबका है या सियासतदाना दा तबका है, आपस दे अंदर लड़ाइयां और मुसलमान उलझे आए। जदों कुरान पाक तो दूरी होएगी उदों फिर अल्लाह रब्बुल आलमीन दी तरफों पकड़ आएगी। मेरे भाइयों, मेरे पाक नबी अलैहिस्सलाम ने जड़ियां जड़ियां पेशीन गोइयां फरमाइयां वो सच्चियां ने। फरमाया मैं अल्लाह दा सच्चा नबी होके आना, यहूदियां दे तरीके तो बचिया जे, लेकिन आपने फरमाया मैनू यकीन है कि अल्लाह रब्बुल आलमीन तुहानू इन्हां गुमराहियां दे अंदर जरूर मुब्तला करेगा। फरमाया तुसी यहूदियां दे तरीकियां तो बच जाओ, नहीं ते तुहाडे ते अल्लाह दी आजमाइश आएगी। और आप अलैहिस्सलाम ने अपनी जिंदगी दे आखिरी कलिमात आपने फरमाया, लान अल्लाहुल यहूद वन नसारा, अल्लाह यहूद व नसारा ते लानत करे जिन्हां ने अपने वडेरियां दी कबर नू सजदा गाह बना लिया। इत्थे मैनू दस सिर्फ यहूद व नसारा दी गल नहीं, कितने मुसलमान ऐसे ने जिन्हां ने अपने पेशवावां दियां जनाब कबरां नू सजदा गाह बनाया है। और मेरे आका अलैहिस्सलातो वस्सलाम ने फरमाया इन्हां दे तरीकियां तो तुसीं अपना दामन बचा लो। और आज जितने भी त्यौहार ने, ए बसंत दा त्यौहार, ए सालगिरह मनाना और हैप्पी न्यू ईयर मनाना, ए वैलेंटाइन दे नाम ते बेहयाई नू फरोग देना, ये सारियां यहूदी रस्मां ने, उन्हां दे तौर तरीके ने। वज़ा में तुम मुसलमान हो और वज़ा में तुम हो नसारा,
اور تمدن میں یہود یہ مسلمان ہیں کہ جنہیں دیکھ کے شرمائیں ہنود۔ تو میرے بھائیوں اگر عزت چاندے ہو، وقار چاندے ہو، ادخلوا فی السلم کافہ دی تصویر بن جاؤ، اور انہاں غیر مسلمان یہود و نصارہ دیاں نقالیاں تو اور انہاں دیاں رسومات دا بائی کاٹ کر کے اسلام دے دائرے دے اندر داخل ہو جاؤ۔ اللہ زندگی دے میں ایمان والی، اللہ موت دے میں شہادت والی۔